بھائی، ہیلو، ہیلو، کی گل اے یار؟ یار، طبیعت نئیں اج تھوڑی جیہی ٹھیک ہیگی، اس وجہ توں نا ایہہ رولا۔ طبیعت یار، گھر کوئی دوائی لے کھاؤ تسی، طبیعت نئیں ٹھیک تہاڈی۔ اوئے ہوئے ہوئے۔ کی مسئلہ وا یار تینوں؟ منٹ کو بعد تے چھک ایں نوں منہ کر کے توں ماردا وا۔ اپنا کوئی ہتھ تے ٹشو رکھ۔ نئیں، غصے والی گل نئیں، اوہ دراصل نا طبیعت نئیں ٹھیک ہیگی، اوہ سانوں مینج کرو یار۔ ہور گل کوئی نئیں اے۔ چنگا مینج کرو یار کوئی کم، تے اپنی کوئی دوائی لیاؤ، کوئی کرو، ایہدا حل کرو۔ تہاڈی ویسے نئیں کہ طبیعت مینوں ٹھیک لگن ڈئی، جیہڑی ہے وا اوہ کر دینی آ۔ کیہڑے کم نوں پئے آ تسی یار؟ دیو یار راجا نوں ٹشو دیو یار، کوئی منہ مورے رکھے ہوئے کرے۔ اپنا ہتھ رکھ کے آرام کرو جی۔ ہاں، ہور گل کوئی نئیں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ہیلو، تہاڈی ویسے واقعی نئیں کہ طبیعت ٹھیک لگن ڈئی مینوں۔ ہاں جی بھائی۔ کی مسئلہ وا؟ ہاں جی بھائی، کی؟ اوہ نا، اوہ دراصل نا ویسے ٹھیک آں میں، اج ای کوئی موسم دی وجہ توں نا ایداں۔ موسم، میرا کر کے موسم خراب ہویا، تہاڈی ویسے طبیعت، کوئی دوائی لو، کوئی کراؤ، فیر آ جاؤ کٹنگ کرن۔ ایہدی چھیتی کٹنگ کرو، ایہہ جاوے یار۔ میری کر دو چھیتی، اوہدی کرو تسی۔ ایہدی چھیتی فیر کر دیو بھاویں کہ گھلا لو۔ یار، مینوں جلدی ٹائم نال فارغ کرو، میں وی جاواں یار، گل ہور کوئی نئیں۔ چنگی گل اے، ٹھیک گل اے یار۔ منہ پرے نوں کر لو، ہے نا، کیہڑا آؤندا، سٹارٹ ای ایدھر نوں ہوندے آ تسی، پتا نئیں کی گل اے۔ پرے رکھو نا منہ۔ تسی اُرے پرے ہو جاؤ یار، جے نئیں سوٹ ہوندا۔ اوہ دراصل نا اج ای موسم دی وجہ توں ایداں ہویا، ہور گل کوئی نئیں ہیگی۔ میں تے جانا، جلدی جانا میں۔ شاباش یار تہاڈے وی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ تہاڈی مینوں نگی طبیعت ویسے نگی ٹھیک لگنی تے میں کر دینی۔ یار کوئی نئیں، ہن تسی نئیں کردا ایہنوں۔ نئیں ہوندا یار، نئیں ہوندا اللہ۔ مینوں چاہیدا تے تہانوں چاہیدا۔ مینوں وی چاہیدا یار، میری۔ اچھی گل اے یار، ویسے تے اوہی گل گھڑی مڑی۔ چاہنا کی آ توں، ہیں؟ کی مسئلہ وا تینوں؟ اور منٹ کو بعد ہوندا کی دراصل؟ گل دساں کی آ، میری اج صحت، اوہ دراصل موسم۔ تینوں میں ویسے ہی اُتے پہنچا دینا ویسے ہی۔ توں جیہڑا ہیگا نا، توں منٹ کو بعد نہ ہوندا، توں اُدھر نوں ہو جاندا۔ چنگی چھک ہوندی اے۔ اوہ دراصل تسی آہ ایتھے رکھیا وا۔ ایہنوں ایتھے رکھی دا وا۔ کتھے ایتھے رکھی دا وا ایہہ؟ اگے رکھی دا ایہنوں بھائی، ایتھے رکھیا۔ کرسی میرے جوگی آ، کلے جوگی۔ توں نال سامان وی، نال قینچیاں تھوڑیاں اوہناں دے لاگے رکھیاں۔ گانہہ میں دسن ڈیا وا، اپنا منہ مڑو کوئی کپڑا ایں لے لیندا اے، ایداں کر لئی دا ہوندا اوہی گل۔ ٹھیک آ بھائی نا، تسی غصہ نہ کرو بس، تسی غصہ میں کراں نا تے کی کراں ہور؟ یار میں ٹشو لے آیا۔ جراثیم ہوندے، بندہ بیمار ہو جاندا ایہدے نال۔ اس گل دا پتا تہانوں؟ مورے ہتھ رکھ لو، کوئی کپڑا رکھ لو، نئیں تے پیٹیاں دی کوئی چھج بنا لو، منہ مورے دے دو تسی۔ اوہی گل۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اٹھ، توں کرا نئیں سکدا کدی۔ تینوں میں 70 واری کہیا وا کہ باز آ جا، باز آ جا۔ توں نئیں ہٹانا، چھک آن کردا ماردا وا توں منٹ کو بعد۔ او بھائی نا، ایدھر نوں شیشہ اوہناں دا تھوڑی آ، میں ہتھ رکھدا تے آں، کنے کو جوگا ہتھ رکھدا نا۔ کی ہن مسئلہ وا؟ مسئلہ ایہہ ای آ بھئی چنگا تم جدوں دا آیا وا، وچوں ماڑی قینچی لاؤندے آ تے کول تینوں چھک آ جاندی، تینوں منٹ نئیں لنگھدا اک وی۔ بھائی میں شادی تے جانا۔ ہاں جی؟ شادی تے جانا میں، مینوں تیار ہون دیو۔ تہاڈی مہربانی، تسی چل جاؤ میرے۔ میں کتیاں دی لڑائی تے جانا وا، میں وی شادی تے جانا تے تیاری ویاہ کراؤن، بڑی گل اے یار۔ بہہ جاؤ، ہن نئیں تہاڈے نال کوئی ایداں دا مسئلہ۔ او دے اوئے، کوئی پٹی پُٹی ایہدے مونہہ تے رکھاں ایہدے تے۔ کی مسئلہ میدے نال، کی رولا پتا؟ او اج موسم دی وجہ توں روٹی گھٹ کھا ہوئی اے، اس وجہ توں اوہ کہندے بندہ بھکھا رہ کے نہیں آ۔ او کھلو جا کھڑے۔ یار، اوہی گل منٹ کو بعد وی تسی۔ ٹھیک آ بھائی۔ کرو کٹنگ یار۔ یا تے اج تسی ایہنوں بھائی ایہدی کر دیو کٹنگ، یا میری کر دیو، ایہی کم ہو سکدا وا۔ کیہدی؟ تیری۔ تیریاں میں رگاں گھٹ دینیاں تیریاں، مینوں کراؤن دے، میں جانا وا پہلے۔ پہلاں میری کٹنگ ہونی ایتھے۔ ہو جی، جو ہووے ویکھی جاؤ، اٹھ۔ چل کر، مڑ کے آنا۔ توں ایہہ نہ کہہ میں کجھ کہہ نہیں ڈیا، کہہ نہیں سکدا۔ توں کر لئیں جو کر سکدا۔ صافی لاہ دے اوہناں دی، چل کر۔ اودھر نوں ہو باہر نوں۔